خدایا توں تے قدرتاں کمال رکھنا ایں، پتھر وچ کیڑیاں نوں وی پال رکھنا ایں، بارشاں وی آپ وساؤنا ایں تے گھونسلے وی سنبھال رکھنا ایں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج جناب اسی ہیں تاندلے توں اگے چمڑیل جھال۔ اسی چمڑیل جھال دا خوبصورت نظارہ تہاڈے نال شیئر کرنا ہے تے ہو سکدا ہے کہ اسی اتھوں اگاں چمڑیل جھال توں اگے اسی جائیے فیصل آباد نوں۔ تسی اس اج دے وی لاگ نوں اینڈ تک ویکھنا، تہانوں بہت زیادہ لطف آن والا ہے۔ ایہہ اک نہر ہے، بڑی وڈی نہر ہے، تاندلے توں اگے غالباً 9 کلومیٹر یا 10 کلومیٹر کر لو، اتنی ساری اگے ہے۔ اور بڑا خوبصورت نظارہ ہے اس نہر دا۔ میں اس ٹائم چمڑیل جھال دے اُتے موجود ہاں۔ اینوں چمڑیل کیوں آکھدے نیں، ہن اس دا تاں مینوں پتہ نہیں کہ اینوں چمڑیل کیوں آکھدے نیں اس جھال نوں۔ تے باقی تہانوں ایندا خوبصورت جیہڑا نظارہ ہے، اوہ تہاڈے نال شیئر کردے ہاں۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے، اس چینل دا نام ہے خیال ٹی وی۔ اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ اگر تہاڈا ٹائم لگے اور کوئی موڈ ساتھ دیوے تے اوہنوں جا کے ضرور اک واری وزٹ کر لینا۔ ایہہ جیہڑی تسی ویکھدے پئے او، ایہہ چمڑیل جھال ہے اور اس علاقے دے وچ جیہڑا پانی ہے نا زمین دا پنڈاں تھاواں تے، اوہ بالکل کھاری ہے، پانی کھاری ہے، پانی اوہ پیون دے قابل نہیں ہے۔ تے جتنے کہ وی پنڈ نیں اتھوں دے یا اتھوں دے لوگ نیں، اوہ چمڑیل جھال توں آ کے نا پانی بھردے نیں، رکشے لگے ہوئے نیں اور اوہ رکشے پانی بھر کے نا تے جناب اوہناں پنڈاں تھاواں تے جا کے دیندے نیں۔ 1000 لیٹر پانی لے کے جاندا رکشہ، اور جیہڑی ہک کین ہے نا، اوہ غالباً میرا خیال ہے 50 روپے دی یا 100 روپے دی دیندے نیں پنڈاں تھاواں تے۔ اور میں اک بندے کول پچھ رہیا سی کہ تسی فیر کتنا پانی سیل کر لیندے ہو روزانہ دا، تے اوہ مینوں دسدا پیا کہ غالباً اسی کوئی 2500 لیٹر میں پانی رکشے تے لوگاں نوں سیل کردا۔ اوہ آپاں ویکھدے ہاں، نالے اوہ پانی والی جگہ وی، جیہڑی جگہ توں اوہ پانی بھردے نیں، تے نالے چمڑیل جھال دا اسی نظارہ کریے۔ میں بیک کیمرے توں تہانوں وکھا رہیا، ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہہ اوہ جھال ہے۔ تے جھال اس واسطے بنائی جاندی کہ مگروں پانی دی سطح اگر اچی ہووے تے اگوں نیویں کر دتی جاندی ہے کہ پانی جیہڑا ہے آسانی دے نال اگلیاں علاقیاں نوں سیراب کرے اور پانی دی جیہڑی سپیڈ ہے اوہ ودھ جاوے۔ اتھے اوہناں نے میٹر we لایا ہویا ہے، ایہہ ویکھو نا، ایہہ میٹر لگا، اتھے نظر آ رہیا ہونا ہے۔ پانی دی سطح بلند ہووے یا نیویں ہووے تے فیر ایہہ اوہناں نے ایہدے نال چیک کردے نیں۔ باقی ایہہ جھال ہے اور اگے اسی چلاں گے، تہانوں چل کے اگلا نظارہ وی وکھاواں گے، جیہڑی جگہ توں لوگ پانی بھردے نیں اپنے پین واسطے۔ اتھے پین دا پانی جیہڑا ہے اوہ بڑا ناقص ہے۔ اس جھال دے اُتے ہی ہے پانی جیہڑا مٹھا ہے۔ باقی پنڈاں تھاواں تے میں پتہ کیتا جناب، پنڈاں دے وچ اگر بارش آ جاوے نا تے کافی کافی دن اوہ بارش دا پانی سکدا ہی کوئی نہیں جی۔ بارش دا پانی نہیں سکدا۔ اوہدی وجہ صرف اور صرف ایہہ ہے کہ جیہڑی اتھوں دی زمین ہے اوہ شور ہے۔ اوہ زمیناں جیہڑیاں نیں اوہ پانی رکھ لیندیاں نیں، پانی جذب نہیں کردیاں۔ ایہہ جھال دا اگلا حصہ ہے جیہڑا تسی ایہہ ویکھ رہے ہو۔ تے ناظرین، مینوں امید ہے کہ تہانوں اج دا وی لاگ چنگا ضرور لگے گا۔ تسی وی لاگ دے نال ہی رہنا، وی لاگ نوں جیہڑا ہے نا اوہ چھڈ کے نہیں جانا، اینوں اینڈ تک ویکھنا ہے۔ خیال ٹی وی دے اُتے وی تھوڑا جیہا خیال دیو۔ اک شعر تے فیر آپاں اگے چلدے ہاں، تسی نال ہی رہو۔ اور شعر میں میاں محمد بخش دا پڑھنا چاہ رہیا کہ وانساں نوں کدی پھل نہیں لگدے، تے اوہ چھلیاں رس نہیں دیندے۔ جے اندروں مضبوط نہ ہوئیے، چلے وی چس نہیں دیندے۔ پیارے دوستو، اک بڑی سلجھی ہوئی تے سیانی گل وی تہانوں کردا چلاں۔ دنیا دے وچ کمینہ ترین اوہ شخص ہے جیہڑا تہاڈے کول فائدہ وی حاصل کرے تے تہاڈی مخالفت وی کرے۔ اگے چلدے ہاں۔ ناظرین کرام، جیہڑا تسی ایہہ پل ویکھ رہے ہو، ایہہ پل تاندلے نوں تے فیصل آباد نوں جوڑدا ہے۔ ایہہ اوہ جیہڑی آپاں جھال توں آئے ہاں، چمڑیل جھال توں، اوہی نہر ہے۔ اور تہانوں سامنے ایتھے وچ نظر آئے گا، ایتھوں آ کے لوگ پانی بھردے نیں۔ میں اک لاگے نزدیک جان دی کوشش کرنا، تہانوں میں وکھینا واں، کیونکہ انہاں پنڈاں تے پانی بالکل وی ناقص ہے، پانی پین they قابل نہیں ہے۔ پانی تے برود طرح ہے۔ ایہہ جیہڑے نیں، ایہہ نل لگے ہوئے نیں، اتھے پانی بھردے نیں۔ جیہڑے رکشے والے نیں، اوہ اس فی رکشے دا 100 روپے اس نل نوں دیندے نیں، تے جیہڑے پنڈاں تھاواں تے کیناں دتیاں جاندیاں نیں، اوہناں کیناں دا اوہ پانی جیہڑا لیندے نیں، اوہ لیندے نیں جناب، میرا خیال ہے 75 روپے یا 50 روپے ہک can the لیندے نیں۔ پانی دور تک جاندے رہندے۔ جی ناظرین کرام، میں اس ٹائم نا چمڑیل جھال، ہن اینوں چمڑیل جھال کیوں آکھدے نیں، ایہدے بارے تاں مینوں پتہ نہیں، لیکن ایہہ جیہڑی پل ہے نا، ایہہ پل تاندلے نوں تے فیصل آباد نوں ملیندی ہے۔ اور جیہڑے علاقے دے جیہڑے سائیڈاں دے گاؤں نیں، پنڈ نیں، انہاں دے اندر پانی ناقص ہے اور اوہ پانی ایتھوں لے کے جاندے نیں اور کافی دور تک جاندے نیں لوگ رکشیاں دے اُتے۔ میں تہانوں نل وکھانا چاہ رہیا، جس نل توں، جس نلکے توں پانی لے کے جاندے نیں۔ ایہہ جیہڑا نلکا تسی ایہہ ویکھ رہے ہو، ایہہ وی مٹھا پانی ہی ہے، لیکن اس توں علاوہ پنڈاں تھاواں تے مٹھے پانی نہیں نیں۔ اور تم اپنے پروردگار کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ اللہ کریم دی مہربانی، اگر تہاڈے علاقے دے وچ، تہاڈے پنڈاں تھاواں تے مٹھا پانی زمین وچ ہے، اللہ دا شکر ادا کرو۔ تہانوں ایہہ سامنے نظر آ رہیا ہونا، اس جگہ توں رکشے آلے نے پانی، جیہڑی تہانوں ٹینکی نظر آ رہی، اس ٹینکی نوں اگے جا کے نا رکشے آلے فیر، کیونکہ صاف ظاہر انہاں دا پٹرول لگنا، میرا خیال ہے 50 روپے یا 75 روپے لے کے اک اوہ کین دیندے نیں۔ تے سامنے جیہڑا نل ہے، اس نل توں پانی۔ ہن ایہہ مینوں نہیں پتہ کہ نل مشترکہ ہے یا کوئی اس تے بندہ بیٹھا ہے، اوہ وی کوئی چارج کردا ہے یا نہیں کردا، ایہدے بارے پتہ نہیں۔ ایہہ رکشے نیں جیہڑے پانی پنڈاں تیکر سپلائی کردے نیں۔ ایہہ میرا خیال ہے 1000 لیٹر دا ہوندا۔ ایہہ جیہڑے تہانوں نل نظر آ رہے نیں، انہاں نلاں توں پانی لیا جاندا ہے۔ میرا خیال ہے نل آلا وی کوئی پانی دے پیسے چارج کردا ہے۔ ایہہ جیہڑے پیٹر تے صاف ظاہر ہے پیٹر دا جیہڑا پٹرول ہے یا ڈیزل ہے، فری تاں نہیں نا۔ انہاں رکشیاں تے پانی سپلائی ہوندا ہے۔ جی ناظرین کرام، اس ٹائم میں چمڑیل جھال تے موجود ہاں اور جیہڑا تسی آہ ٹینکیاں ویکھ رہے ہو، ایہہ ٹینکیاں لے کے پانی جیہڑی ہے نا، پنڈاں تھاواں تے دیندیاں۔ جیہڑا ایہہ روڈ ہے، ایہہ روڈ جناب تاندلے نوں تے فیصل آباد نوں آپس وچ جوڑدا ہے۔ جی معزز ناظرین، میں اوتھوں جناب نا تاندلے توں پہنچے ہاں فیصل آباد۔ ایہہ جیہڑا تہانوں ایریا نظر آ رہیا ہے، فیصل آباد the area ہے اور پنڈ دا ناں ہے کوڑی ولا۔ ہن اینوں کوڑی ولا کیوں آکھدے نیں، مینوں اس دے بارے پتہ نہیں، لیکن میں ایتھوں نا واپس آنا سی، امی پور روڈ تے لگنا سی، تے مینوں اک بزرگ نے رستہ دسیا کہ انہاں تلاواں دے وچوں رستہ جائے گا۔ اوہ میں تے تلاں ویکھے تے بھائی، ایہہ تے پورا پورا سمندر بنے پئے نیں، تہانوں نظر آ رہے ہوسن۔ ایہہ تلاں تلوں تے نہیں نیں، تے پورا سمندر نیں۔ اور ایہہ پانی ایتھے کیوں کھلوتا، ایہدی کی ریزن ہے، ایہدے بارے وی مینوں کوئی معلومات نہیں۔ ایہہ جناب امی پور روڈ توں بالکل تھوڑے جیہے سفر تے ایہہ پنڈ نیں، کوڑی ولا پنڈ دا نام ہے۔ اللہ جانے کیوں کوڑی ولا ہے، مینوں اس دے گل دا کوئی پتہ نہیں بھئی اینوں کیوں کوڑی ولا آکھیا گیا۔ تے ایہہ جیہڑے تہانوں تالاب نظر آ رہے نیں، ایہہ اس پنڈ دے نزدیک نیں تے ہک ادھا تالاب نہیں ہے، ایہہ کافی سارے تالاب نیں، ایہہ اگاں وی تالاب نیں۔ تے ہے ایہہ سیوریج دا ہی مینوں تاں پانی لگ رہیا، لیکن ایہہ زمیناں اس طریقے دی نیں، اگر ایتھے بارش آ جاوے نا تے کئی کئی مہینے ایتھے پانی نہیں خشک ہوندا، شاید ایہہ بارش دا پانی کیوں نہ ہووے۔ ایہہ ویکھو، اگے وی چلنے آں، اگلا وی ویکھنے آں ماحول، تسی ساڈے نال ہی رہو۔ نس گئے۔